کیا جڑا اہل حدیث ہے یہ بھی عام فرقیاں دی طرح فرقہ ہے؟ دو تین باتاں تسی اُتے توجہ رکھنی ہے۔ اگر میری گفتگو اندر میرے بیان اندر کتے تانوں کوئی اشکال گزرے شک پوے تانوں عام اجازت میرے بیان تو بعد تسی سوال کر سکتے ہو، اور یاد رکھنا میں تواڈے سوالاں تے انشاءاللہ غصہ نہیں کراں گا، تواڈے سوال خندہ پیشانی نال سناں گا، جواب عرض کراں گا، حت الوسع کوشش کراں گا میں تانوں تواڈے سوالاں دے جواب دے اندر مطمئن کراں۔ دلائل دی دنیا لفظ اہل حدیث، اہل الحدیث جڑا لفظ ہے اے مسلک نہیں۔ پہلے میں اپنا تعارف کراواں، اہل حدیث ساڈا مسلک نہیں، اہل حدیث ساڈی تحریک دا نام ہے۔ تحریک ہوندی ہے کچھ بندے مل کے کسی آواز نو اٹھان پھیلان، انہوں کیا جاندا ہے تحریک، حرکت دینا۔ اہل حدیث ساڈا مسلک نہیں، یہ تحریک ہے، اور یہ تحریک اساں نہیں چلائی، یہ تحریک صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے چلائی۔ کس طرح؟ اللہ پاک فرماندے نے وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اساں جڑا قرآن پاک تواڈے ول نازل فرمایا ہے، سونے پیغمبر ایدیاں وضاحتاں ایدے تے عمل کرم دے طریقے لوگاں نو تساں سمجھانے نے۔ قرآن پاک نے بیان کیتا سورہ توبہ اندر کہ قرآن پاک کئی جگہ تے اجمالی طور تے بیان کردا ہے۔ مثلا رب العالمین نے نماز دے قرآن پاک اندر نماز پڑھن دا حکم دے دیتا ہے، جگہ جگہ تے حکم دیتا ہے نماز پڑھن دا قائم کرن دا، لیکن رب العالمین نے ہاتھ بندن دی جگہ قرآن پاک اندر بیان نہیں کیتی ہے۔ اس طرح قرآن پاک دے اندر رکوع دے جھکن دا طریقہ، سجدیاں دا طریقہ، ہاتھ کتھے رکھنے نے، کیویں سمیٹے نے، پھیلانے نے، سارے دا سارا طریقہ قرآن پاک وچ نہیں آیا۔ فرمایا وَأَنزَلْنَا إِلَيْكَ الذِّكْرَ لِتُبَيِّنَ لِلنَّاسِ مَا نُزِّلَ إِلَيْهِمْ۔ سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی تہاڈی ذمہ داری ہے، تہاڈی ڈیوٹی ہے لوکاں نو قرآن پاک تے عمل دے طریقے دسنے۔ ہن طریقے سمجھانے نبی رحمت علیہ السلام دی ذمہ داری ہے۔ اور نبی پاک علیہ السلام دا کوئی طریقہ ہوئے، فعل آپ دا قول ہوئے، انہوں سنت بھی کیا جاندا ہے، حدیث بھی کیا جاندا ہے۔ یعنی پتہ چلے نبی پاک دی سنت حدیث تو بغیر قرآن پاک تے عمل ہو سکتا نہیں۔ اے پہلا ذہن بڑھاؤ۔ اگر کوئی بندہ دعویٰ کرے میں حدیث نہیں مننی، کلے قرآن نو من کے میں کامیاب ہو جاؤں گا، ہو سکتا نہیں۔ حضرات جو صحابہ کرام نو پتہ چل گیا کہ صحابہ کرام نو علم ہو گیا کہ حدیث تو بغیر قرآن پاک تے عمل نہیں کیتا جا سکتا، صحابہ کرام نے مل جل کے تحریک چلائی۔ جتنی جلدی ہوندا جے نبی پاک علیہ السلام دے نال رہو، حضرت دا ایک ایک طریقہ نوٹ کرو تے نبی پاک علیہ السلام دا ایک ایک فرمان نوٹ کر دے جایا جے۔ اور صحابہ کرام نے تحریک
تحریک چلا دیتی ہے. مثلا حضرت عمر رضی اللہ عنہ, میں ایک صحابی دی مثال دین لگا وگرنہ بہت مثالاں نے. انہاں نے ایک انصاری صحابی جڑا انہاں دا بھرا بنیا سی نا, اینو کہن لگے یار گل اے وے نبی علیہ السلام دی حدیثاں نو محفوظ کرنا ہے, کیونکہ جے ایک بھی حدیث رہ گئی تے دین دا مسئلہ ادھورا رہ جائے گا. اس طرح کر, ایک دن مزدوری میں کرن جاواں گا باہر اپنے بچیاں دا پیٹ پالن واسطے, تے تو سارا دن نبی پاک کو گزارنا ہے. جو جو آپ فرمان گے نا نوٹ کردا جائی, شام نو میں تیرے کو آ کے سن لاں گا, مزدوری بھی ہو جائے گی. نہیں سمجھ آئی؟ مزدوری بھی ہو جائے گی. تو جے تسی بھی کدی اس طرح کہہ دیو مولانا عبد الرحمان صاحب ایتھے ترجمہ کلاس لاؤ, سارا دن مزدوری کروا کران گے, رات نو ترجمہ پڑھنا کران گے, دین بھی مل جائے گا مزدوری بھی. بس انج کوشش کرو تو ہو سکتا ہے, ہو سکتا ہے نا, کوشش کرو جو ہو جائے کام میں. قرآن پاک دی اللہ سمجھ عطا کر دے. مولانا عبد الرحمان صاحب یا اور کوئی ساتھی جڑا کو پڑھا سکتا ہے, ٹائم دے سکتا ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرما دینے, پھر دوسرے دن میں نبی پاک دی خدمت دے اندر سارا دن گزاراں گا, تو جا کے اپنیاں مزدوریاں کر لینی, تے رات نو میں جنیاں حدیثاں سنیاں ہون گیاں تینوں سنا دیاں گا. صحابہ اکرام نے ایسے طرح حدیث دی تحریک چلائی کہ نبی پاک دی زندگی دے اندر آپ دی ایک حدیث بھی مس نہ ہوئے, ساریاں حدیثاں محفوظ ہو جان. جدو حدیثاں لکھیاں گئیاں, کئی صحابہ نے لکھ لیاں, کئی زبانی یاد کر لیاں نے, اور نبی پاک علیہ السلام دنیا تو تشریف لے گئے. ہن صحابہ نو پھر تحریک ہوئی ہے کہ حدیث نو عام کرو. پہلا کسی حدیث نو محفوظ کرو, اور اسی حدیث نو جنو محفوظ کیتا جے عام کرو. کلا نہیں, دو نہیں, تین نہیں, سارے رل کے تو انو عام کرو. صحابہ اکرام نے فکر لاہے کویا کہ اگر کسے ایک دے کولے حدیث رہ گئی, دنیا تو چلا گیا تے مسئلہ ادھورا رہ جائے گا. انہاں نے تابعین نو بڑے پیار نال بلانا کرنا, نالے نانو کھانے کھلانے, نالے نا دی تکریم کرنی, تے نالے نانو حدیثاں سنانیاں کرنیاں. حضرات تو تابعین, کئی تابعین ایسے نالے استاداں دی خدمت کر دے, نالے نا تو حدیثاں نوٹ کریا کر دے نے. آخر کر تابعین دے کل حدیثاں آ گئیاں, انہاں نے تبو تابعین تک پہنچائیاں, انہاں نے محدثین تک پہنچائیاں. جدو محدثین تک آئیاں, انہاں نے کتاباں دے اندر یعنی لکھ کے کتاباں دی شکل بنا دیتی ہے, او دے ابواب بن دیتے نے تاکہ پڑھنے والے نو آسانی ہو جائے. آ نماز دا باب ہے, آ زکات دا باب ہے, آ فلانا باب ہے, فلانا باب. اس طرح محدثین نے محنتاں کیتیاں, پھر علماء آگے آندے رہے. علماء کرام نے تحریک چلائی کہ نہ کتاباں تو پڑھ پڑھ کے حدیثاں لوکاں تک پہنچاؤ اور لوکاں دا ذہن بناؤ. حدیث تو بغیر قرآن دی سمجھ آ سکدی. لو آج آل حدیث جنہ نے ایک تحریک چلائی, جڑے جڑے ہن تک اس تحریک دا حصہ بنے, انہوں کہندے جے اہل الحدیث. ہن تانوں کو سمجھ آئی ہے؟ اہل حدیث فرقہ نہیں, اہل حدیث مسلک نہیں, اہل حدیث ایک تحریک دا نام ہے. تحریک جی میں تسی ہوں ایتھے 5-7 بندے 10-20-30-40-50 کٹھے ہو جاؤ بھئی ایسا مجھ کے گاؤں دے نا ساریاں گلیاں چو گند ختم کرنا ہے, پکیاں بنانیاں نے, رل مل کے کچھ لوکاں تو تامن, کچھ آپ رل مل کے کران گے. اساں مقدس اوراق جمع کرنے نے, کوئی پیرا تھلے نہ رلے, سارے رل کے اینو آندے نے تحریک. تے تساں اس تحریک دا کہ نام رکھ دیتا ہے آج تحریک. ایڑا آل حدیث نہ مسلک ہے نہ فرقہ, ایک تحریک دا نام ہے. ہن اینی گل دی جنوں سمجھ آئی ہاتھ کھڑا کرے, جنوں نہیں آئی میں دوبارہ دہراواں. بھائی اے گل دی تو سمجھ آ گئی کہ اہل حدیث کنوں کہندے نے.
اہل حدیث تحریک دا نام ہے. کیڑی تحریک؟ حدیث نو عام کرو, لوکاں دا ذہن بناؤ کہ حدیث تو بغیر قرآن دی سمجھ آ سکتی. ہن دسو تہاڈے چوں کیڑا جڑا کہندا میں اس تحریک دا حصہ نہیں بننا چاہتا؟ ہے کوئی؟ یا بولو تے صحیح نا. ہن تسی سارے کہندے ہو نا اسی اس تحریک دا حصہ ہاں, کیونکہ حدیث تو بغیر قرآن دی سمجھ اجے نہیں تہاڈا ذہن بنیا. میں ایتھے ایک واقعہ ذرا سنانا پھر تہاڈوں صحیح سمجھ آنی. صحابہ کرام دی زبان عربی تے قرآن پاک بھی عربی. اللہ تہاڈا بھلا کرے دعا جاننا چ. بس جڑا میں سوال کراں جواب دیندے رہیا جے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے زمانے مبارک دے اندر ایت آ گئی, فرمایا ہاں رب العالمین فرماندے نے کلوا واشربوا حتی یتبین لکم الخیط الابیض من الخیط الاسود. فرمایا ساری دا کھانا کھاؤ, کنی دیر کھاؤ جنی دیر تک سیاہ تے سفید دھاگے دا واضح فرق نہ آ جائے, کھاندے رہو. ساری دا کھانا کھاندے رہو جب تک سیاہ تے سفید دھاگے دا فرق, یعنی پتہ تو لگے آ سیاہ ہے آ سفید ہے. چلو اج کل دی بولی کہہ رہے آ بلیک ہے آ وائٹ ہے. ہن ویکھو نا پڑھے لکھے بندے بھی کول بیٹھے ہن تو تھوڑا بہت تے کوشش کرنی چاہیے جن کو ہو جائے. حضرات ذرا ہن بات توجہ فرماندے دایا جے بات عرض کر رہا ہاں. صحابہ کرام دی زبان بھی عربی ہے تے اللہ دا قرآن بھی عربی ہے. جدوں صحابہ کرام نے اے آیت پڑھی تے سنی ہے, صحابہ کرام نے ڈوریاں لے لیاں, سیبے لے لے, دھاگے لے لے سفید تے سیاہ, سرانے تھلے رکھ لے, کئیاں نے پیراں نال بن لے. ساری دا ٹائم ہویا نالے ویکھی جان نالے کھائی جان. ہوں ادو کہڑا بجلیاں سن, آ جا کے کی ہوں سی ایک دیوا, وہ بھی اتنے بلتا ہونا تے سارے ویڑے بس وہ ہلکی ہلکی روشنی ٹریا پھرنا. ہوں اونی روشنی میں دھاگے دا فرق کیویں لگے؟ حتیٰ کہ دھاگے دا فرق وہدیاں وہدیاں دن چٹا چڑھ آیا. حضور گل دی سمجھ نہیں آئی. قرآن پاک نے گل کہی ہے سفید تے سیاہ دھاگے دا فرق واضح ہون تک کھاؤ پیو. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی فرق دے دن چڑھے ڈاکے واضح ہویا ہے. ہن ذرا گل تے غور کریا جے, ہن تانوں گل دی سمجھ آئے گی. نبی پاک علیہ السلام ہن غور کریا جے صحابہ دی زبان بھی عربی ہے, قرآن پاک بھی عربی ہے. جب تک نبی پاک دی حدیث سنی نہیں صحابہ نوں بھی قرآن دی سمجھ آئی نہیں. حضور دیا مسئلہ میرے پیغمبر فرماندے نے انہاں دھاگیاں تو مراد سیبے ڈوریاں نہیں, انہاں دھاگیاں تو مراد اینوں کہندے جے معرفت. تساں نہیں گل سنی اے فلانے پیر رانے تینوں کی پتہ ہے انہاں معرفتی گل کیتی ہے. معرفتی معرفت صرف قرآن تے حدیث دی ہوندی ہے, یہ گل یاد رکھیا جائے. جڑے لوگ کہتے ہیں فلانے دیا معرفتی گلاں نے کردا کچھ ہے وچوں نکلدی کچھ ہے, وہ اپنے آپ نبوت دے درجے تے لیا رہا ہے. معرفت صرف قرآن تے حدیث ہے. حضرات ذرا ہن بات توجہ فرماندے جایا جے, بات غور کردے جایا جے. اللہ دے سونے محبوب پیغمبر دی دھاگے دا فرق نہیں معلوم ہویا. میرے پیغمبر فرماندے نے انہاں دھاگیاں تو مراد سیبے تے ڈوریاں نہیں بلکہ سیاہ دھاگے تو مراد رات دی تاریکی ہے تے سفید دھاگے تو مراد فجر دی سفیدی ہے. پھر میرے پیغمبر نے ہور ونڈ کر دیتی, فرمایا مشرق دے والے تساں دیکھنا ایک روشنی اس طرح اوپر نو اٹھے گی. محدثین نے دی شرح کر دیا کہہ دیتا ہے جی میں بیڑی اپنی دم اوپر نو چکدا ہے, اس طرح نیچوں اوپر نو روشنی جائے گی. فرمایا او سفید تانگا نہیں, او صبح کاذب ہے. جدوں ایک سفیدی اسمان دے کنارے تے چوڑائی وے پھیلے گی او وے سفید تانگا. فرمایا جدوں تانگا آ جائے تے
کھانا پینا بند کر دیا جے۔ ہن ایہو گل میں دسنا چاہنا کہ صحابہ اکرام دی زبان عربی ہے، قرآن عربی ہے، جب تک حدیث آئی نہیں قرآن پاک دی صحابہ نو بھی سمجھ آئی نہیں، صحابہ اکرام نو بھی سمجھ آئی نہیں۔ اللہ اکبر، کئی نے حیران ہونے لو جی ابھی گل کرنے قرآن عربی ہوئے صحابہ دی زبان عربی ہوئے تے سمجھ نہ آئے، تہاڈی بولی کیڑی ہے؟ پنجابی۔ میں اکو گل کہی نا تو سب پبل پوسے کھان لگ پینا، دسو کی مانا دا؟ نواں پنجابی بیٹھے جے یا دسو میں پنجابی بولن دے ہوں سارے پنجابی بیٹھے ہو نا تو میں لفظ پنجابی دا بولیا بالکل کلیئر پنجابی، ٹھیڑ پنجابی جنہوں اسی پنجابی چاہنے ہیں، ٹھیڑ پنجابی دا میں ایکو گل کی تھی تو سب پبل پوسے کھان لگ پڑا، دسو ہوں ذرا ہوں سمجھ آئی نے؟ پبل پوسے دا من آتا میں ایک گل کی تھی تو لاجواب ہو جانا، حیران ہو جانا، لاجواب ہو جانا پبل پوسے۔ ہوں زبان تاری پنجابی ہے، لفظ میں پنجابی دا بولیا پر تم سمجھ نہیں آئی، سمجھان والے نے سمجھایا ہے۔ اے ہوئی گل جے نبی پاک نو اللہ نے معلم بنا کے کہلیا ہے، سونیا قرآن بھی عربی انہاں دی زبان بھی عربی، پر جب تک تو نہ سمجھایا انہاں سمجھ نہیں آنی۔ ہن دسو حدیث دی لوڑ ہے سی کہ نہیں؟ ہن بھی ہے کہ نہیں؟ قرآن پاک دی سمجھ آ ہی نہیں سکتی جب تک تسی حدیث نہ سمجھو۔ اور پھر اے بھی اپنا مسلک بڑھاؤ کہ قرآن پاک دی کوئی آیت پڑھو، سب تو پہلا او دا مفہوم مطلب ترجمہ نبی پاک تو لبو۔ اختلاف کدوں پہ ہے؟ دیکھو نا، نبی ایک، کلمہ، قرآن، کعبہ، مسلمان کیوں بھوتے ہو گئے نے؟ فرقیاں کیوں بنڈے گئے نے؟ پتہ نہیں کیوں فرقے بنے؟ لو آ گلا دو چار میں پوائنٹ دیا بیان کر کے گل مکانا۔ حضرات مسلمان فرقیاں دے اندر ادو ونڈے گئے، فرقیاں دے اندر ادو پہ گئے نے کدو جدو انہاں نے قرآن پاک نو پڑھیا تے نبی پاک نو بائی پاس کرنا شروع کر دیتا ہے۔ ایک نے قرآن پاک دی آیت پڑھی، انہیں کہا ادا میں ترجمہ اپنے امام تو پوچھاں گا، میں او مننا گا جو میرا امام کرے گا۔ دوجے کہہ دیتا میں قرآن پاک دی آیت پڑھاں گا، ادا جڑا مفہوم میرا مرشد کرے گا میں او مننا گا۔ اساں کہ اللہ دے بندیو، پیر سارے بعد اندر آئے نے، امام سارے بعد اندر آئے نے، قرآن اتریا نبی پاک تے، نبی پاک نو بائی پاس نہ، بائی پاس کہتے ہیں ولا کے لنگنا، ولا کے آجو قرآن ہے تے اتریا نبی پاک تے، آؤ تو قرآن اسمان تو قرآن آیا، اتریا نبی پاک تے قرآن دی آیت پڑھ کے پہلا نبی پاک نو پوچھو، نبی پاک دی حدیث نو پوچھو دا معنی کیے۔ جدو نبی پاک تو اسنا ولا کے لنگ کے او امام کو ٹر گئے ہو، او دجے امام، او دا امام ہور ترجمہ کرے گا، او دا امام ہور ترجمہ کرے گا۔ اور آوی قرآن دیس تو پران ٹر گیا، فرق پا گیا، او بھی فرق پا گیا، تے فرق وچوں جے فرقہ، او بھی بن گیا فرقہ، او بھی بن گیا فرقہ۔ لو آ بڑے جے فرقے، ہن تھوڑی توجہ ہے میرے وال، اے بڑے نے فرقے تے جماعت کیڑی ہے؟ حضرات ذرا ہن بات توجہ فرما دے جایا جے، بات غور کر دے جایا جے۔ آ ویکھو ہاتھ آ رہا جسم دے نالوں، بازو آیا اگے ہاتھ آ گیا ہے، ہاتھ دے نال چار انگلیاں تے انگوٹھا پنج آ گئیاں نے۔ ہن انہاں گل ذرا غور کر دے جایا جے۔ ساریاں تو پہلا چودھری نالوں لے گیا، او اوتھے جا کے نے اپنی پارٹی بنا لئی، پھر آوی گئی اپنی پارٹی بنائی، اینے بھی پارٹی بنائی، اینے بھی پارٹی بنائی، باقی رہ گئی بیچاری کلم کلی چھوٹی نہیں۔ ہونے چارے ہے آپس میں لڑدے نے، آپس میں لڑدے نے، اونوں جھوٹی کہندی، اونوں جھوٹی کہندی ہے، لیکن جدوں اس کلی دے مقابلے وچ ہوندیاں نے ساریاں کٹھیاں ہو جاندیاں نے، ساریاں کہندیاں ویکھ لے سی ساریاں رل کے تینوں بہتیاں واں سواد اعظم جڑی گل تسی کرن دے سو،
सवाबे आजम ते ये कहती है नहीं, वो कहती नहीं कि होनी असी बहुतियां वा, असी सच्चियां वा। ये कहती है नहीं, तुसी भावें बहुतियां हो, तुसी असल आड़ा हथ सी ना, असल आ सी, तुसी सारियां अलहदा हो गई हो, तुसी हो फिरके, मैं भावें कली हाँ, मैं असल दे नाल जुड़ी हाँ, जमात जमा चोए मैं जमा वा, लिहाजा तुसी जमाता नहीं, जमात मैं वा, तुसी फिरके हो। हुण गल दी समझ आ रही है ना? अल्लाह अकबर। हुण जरा तवज्जो फरमा दे जाए, ऐदी हुण गल वंड कड्ढण लगा। मौलाना सैफुर रहमान आसिम साहब हाफिज़हुल्लाह ताला, वो तो नौजवान खतीब ने माशाअल्लाह अल्लाह, और मौलाना मोहसिन शहजाद साहब, मैं वैसे बयान ना पहला सुनिया पहले दिन, अगे मैंने इन्हें कभी बयान नहीं अपना सुनाया। बड़ा अच्छा अल्लाह पाक दुआ दोस्तां दी इल्म अमल अंदर खिताबत अंदर और निखार पैदा फरमाए। हज़रात जरा हुण बात ते तवज्जो फरमा दे जाना जे, बात ते गौर कर दे जाना। अर्ज कर रहा वा कि सारे हुण फिरका लफज जड़ा फर्क दे विचों है, अले हदीस ते हो गया तहरीक दा नाम। हुण तुसीं सानू कहोगे फिर तुहाडा मसलक किहड़ा है? मजहब ते सारियां दा इस्लाम है ना, लेकिन अगों मसलक बन गया अलहदा अलहदा। मसलक किहड़ा हुण असीं कहांगे साडा मसलक है कुरान और सुन्नत। कुरानो हदीस कह लो, कुरानो सुन्नत कह लो, क्योंकि मसलक दा मन हुंदा रस्ता, जेड़ी लेन ते चलने, जेड़े रस्ते ते चलने, तुहाडा रस्ता केड़ा है? साडा रस्ता है हजरत इमाम अबू हनीफा दी फिका वाला नहीं, साडा रस्ता इमाम अहमद बिन हंबल दी फिका वाला नहीं, साडा रस्ता इमाम मालिक दी फिका वाला नहीं, साडा रस्ता इमाम शाफी दी फिका वाला नहीं, साडा रस्ता कुरान और सुन्नत वाला है। इन्हां चवां इमामां दी जड़ी गल ते जड़ी शरह कुरान हदीस दे मुताबिक होवेगी, मनदे जावांगे, बाकी छड़ दे जावांगे। आज साडा तार अहले हदीस, साडी तहरीक दा नाम है, मसलक साडा कुरानो सुन्नत। मसलक जे साडा कुरानो सुन्नत कह लो, कुरानो हदीस कह लो, आज है साडा मसलक। हुण आप ही फैसला कर लो, जे ठीक है ते फिर कुरान कहंदा है कूनू मअस्सादिकीन, तुसी भी सच्चियां दे नाल रल जाओ। नहीं मौलवी साहब गल तुहाडी ठीक है, गल्लां तुहाडियां ठीक ने, पर देखो ना साडियां मजबूरियां ने, बरादरियां ने, कबीले, फिर सानू मजबूरन उधर रहना पैंदा। अल्लाह ने तुहाडा उज़र नहीं जे कबूल करना, अल्लाह ने नहीं जे कबूल करना। सहाबा इकराम दियां भी बड़ियां बड़ियां बरादरियां ते कबीले सन। सहाबा ने अपनियां बरादरियां कबीले छड्डे ते हक साडा साथी बन गए, फिर जमात बन जाती है। जमात पहला मेरे पैगंबर कल्ले टुरे ने, हौली हौली सहाबा इकराम अपने कबीलियां नू छड़ के ते हक दे नाल मिलदे गए ते जमात बन गई। हत्ता के अरब दे उत्ते गालब आ जांदी है, अजम ते भी गालब आ जांदी है। हजरात ना वेखो मेरे कौम कबीला, रवो कौम कबीले दे अंदर रहन सहन मिलन सारी लैन से लैन देन रखो, लेकिन जिथे गल दीन दी आवे तुसी आखो मेरा मसलक किसे उम्मती दी फिका नहीं, मेरा मसलक कुरान ते हदीस है। ते सिर्फ जबान नाल ही नहीं कहना, जिथे मसला कुरान दी मसला न इमाम अबू हनीफा रहमहुल्लाह दा मसलक करे कि रफ़ाइदैन तो बगैर नमाज पढ़नी, तुसी आखो मैं इमाम साहब की इज्जत करना, पर कुरान दी इच्चो रफ़ाइदैन मिलदा करना मैं रफ़ाइदैन है। मैं एक तुहानू मिसाल दी है, होर भी इस तरह कई मसले ने। जरा हुण बात ते तवज्जो फरमांदे जाना जे, बात ते गौर करदे जाना। अहले हदीस जिहड़े ने चूंकि कुरान ते हदीस दे नाल अटैच ने, असीं ते मेरे भाई कई जगह ते कहने आ यार साडा कोई मसला एक मेरा फर्दे वाहद दी गलती, मसलन कह हदीस है वो दाढ़ी बनांदा है, हुण तुसीं उठ के कहो अब हाओ जी दाढ़ी बनाना जायज है, ओ भाई ये साडा मसलक नहीं, वो साडे फर्दे वाहद दी गलती है। ते फर्दे वाहद दी गलती जमात दी गलती नहीं हुंदी, गल जमात दी करो।
حضرات تو نصیر اہل حدیث ہے، ساڈا مسلک قرآن و حدیث ہے، ساڈا مسلک قرآن و حدیث ہے، اسی قرآن و حدیث تے نہ جڑے ہاں۔ جویں میں انگلی دی مثال دیتی سی، چھنگری جڑی ہے نا چیچی ساریاں ٹر گئیاں نے، پراں لیدا ہو گئیاں نے، فرقے بن گئے نے، اے پاویں چھوٹی ہے پاویں کلی ہے، نال جڑی ہے، اے ہاتھ نہ جڑی ہے، ہاتھ بازو نہ جڑیا، بازو کندھے نہ جڑیا، کندھا جسم دے نال جڑیا، اے سارے اعضاء مل کے تے جماعت بنی ہے۔ اسی طرح میں عرض کر رہا ہوں، جڑے تحریک اہل حدیث والے نے، اے فرقہ نہیں، اے قرآن حدیث نہ جڑے نے۔ ساڈا کوئی مسئلہ دسو جڑا قرآن تے حدیث تو ہٹ کے ہوئے، رب کعبہ دی قسم ہے اسمان دا سورج بعد اندر چڑھے گا، مسئلہ پہلے چھڑ دیاں گے۔ یار اس تو تے بھی کوئی گارنٹی ہے جے؟ لو جڑی گارنٹی میں دیتی ہے نا، جاؤ جن مسلک نے انہاں چو کسے نو آکھو کرے جو تے گل کرے۔ میرے خیال تو میری گل دی سمجھ نہیں آ رہی، میں کوئی چیلنج نہیں کر رہا، میں محبت دی گل کر رہا۔ منجکے نے یا لاگے چاگے گاؤں نے، شہر نے، اہل حدیث تحریک والیاں تو علاوہ جن فرقے نے، انہاں سارے نو آکھو کوئی مفتی جرت کرے تقریر چے کبے کہ ساڑھے مسلک چو کوئی مسئلہ قرآن دیس دے خلاف خواہو، ایک کرو دے منہ کڑا دے ہو، ایک نہیں دو نہیں سینکڑے نہیں لینا لا دیا گے، پر گل دلیل نہ ہوئے گی، گل نہ لڑائی نہ جھگڑا نہ فتنہ، لکھ کے تاکہ لڑائیاں دی نوبت ہی نہ آئے۔ حضرات میں پھیرے تھے آ کے بات عرض کر دے ماں، کوئی بندہ کہے گا ویکھو جی فلانا اہل حدیثیوں نے اپنی کتاب دے اندر آ مسئلہ لکھیا ہے، میں پھر کہاں گا اس عالم دی بات میرا مسلک نہیں، اگر وہ دی گل قرآن تے حدیث نہ مل دی ہے تے او میرا مسلک ہے، اگر اس بندے نو غلطی لگی ہے مسئلہ سمجھان اندر او دی غلطی ہے، ساڈا مسلک نہیں، ساڈا مسلک کو نہیں۔ اللہ اکبر۔ حضرات اور میں بات عرض کر رہا ہوں کہ مسلک میں تواڈے سامنے پہچان کرا دیتی ہے، اہل حدیث تحریک دا نام ہے تے مسلک ہے ساڈا اہل حدیث۔ ہن میں ذرا بچیاں تو دعوت دینی شروع کر دیواں، میں چھوٹے چھوٹے بچیاں پورے ملک دے بچیاں نو کہاں گا، بچیو چھوٹیو وڈیو تسی بھی اہل حدیث تحریک میں شامل ہو جاؤ، کیونکہ جڑی اہل حدیث تحریک ہے دا مسلک قرآن حدیث ہے، تسی بھی اہل حدیث بن جاؤ۔ بچے کہیں گے مولانا کیوں سنو پیدا دین دے ہو؟ میں کہاں گا بیٹا تیری عمر 6 سال دی 7 دی 8 دی 9 دی 10 دی، تو قرآن پاک دا حافظ بن گیا، ہن تیری امی بھی خوشی کر رہی ہے، تیرا ابو بھی بڑا خوش ہے، انہاں بھی خاص ہے ساڈا ننا جا پتر جنہیں چھوٹی دی عمر میں قرآن حفظ کر لیا ہے، اے مصلی تے کھلو کے نماز پڑھے، اسی دے پیچھے کھلو کے نماز پڑھیے تے ساڈی بوٹی بوٹی جسم دی ٹھر جائے، ساڈے ننے نے نماز پڑھائی ہے۔ ہن اپنے بچے نو لے کے ماپے چل پیندے نے، ایک فرقے دی مسجد دے اندر گئے، مفتی صاحب مولانا صاحب ساڈا بچہ چور نہیں، ساڈا بچہ ڈاکو نہیں، ساڈا بچہ برا نہیں، بڑا نیک بچہ قرآن دا حافظ ہے، ساڈا دل کردا ہے مصلی تے کھلارو نماز پڑھاؤ، حوصلہ بدے۔ تے مفتی صاحب ایڈی وڈی تختی والی کتاب لے آئے جدا نام ہدایہ شریف ہے، او دے چ امامت دی فصل کڈی، انہاں نے کیا نہیں کھلارنا، کیونکہ ساڈی ہدایہ دے اندر لکھیا نابالغ بچے دی امامت جائز ہی نہیں۔ بچے دا دل ٹوٹ گیا کہ میں نہ مجرم ہاں، نہ میں چور ہاں، نہ میں ڈاکو ہاں، میرا قصور ہے کہ میری عمر چھوٹی ہے، میرا قصور ہے میں محنت نہیں کیتی ہے، بچپن میں قرآن حفظ کر لیا، میرا جرم ہے میں حفظ کیوں کیتا ہے؟ میرے خیال تمہیں سمجھ کوئی نہیں آ رہی، اللہ تمہیں سمجھائے، کیونکہ نبی پاک نے فرمایا جدے تے اللہ سب تو بڑی اپنی رحمت نازل کردہ ہے نا، انہوں اللہ اپنے دین دی سمجھ دیندہ ہے۔ مسئلے نو دھیان نال سمجھو، دین دا مسئلہ سمجھنا اللہ دی رحمت ہوندی ہے۔
حضرات ذرا ہن بات تے توجہ فرماندے لایا جے ہن بچے دا دل ٹوٹ گیا تے بچے دے ماں باپ دا دل ٹوٹ گیا ایک اور مسلک دی مسجد دے اندر جاندے نے دوجے فرقے دی مسجد دے اندر جاندے نے انہاں کہا جی ساڈی بھی بنیادی کتاب ہدایت ہے ساڈے اندر بھی لکھیا کہ نابالغ بچہ فردی نماز دی امامت نہیں کرا سکدا آخر کر ایک اور مسجد دے اندر آ گیا ملکیاں دی سڑک دے اوتے مسجد نویں بنی سی ایتھے آیا کہ مولانا عبد الرحمان صاحب بیٹھے سن مولانا ساڈا بچہ ہے وے 7-8-9 سال دی عمر دا لیکن انہیں قرآن پاک حفظ کر لیا ہے ساڈا دل چاہندا ہے ساڈے بچے نو موقع دے وہ نماز پڑھاوے اسی پیچھے کھلو کے پڑھیے ساڈا دل ٹھر جاوے تے مولانا عبد الرحمان کہندے نے لیاؤ بچے نو کھلارو بچے سونی آواز اندر نماز پڑھائی سارے نمازی خوش ہو کے شاباش پہ دیندے نے بچے دا حوصلہ ود گیا ہن میں قرآن حفظ کیتا ہن میں اس تو اگے ہن کتاباں بھی پڑھاں گا کیونکہ میرا حوصلہ بزرگاں جواناں نے بڑا ودایا ہے لیکن نال ہی بچہ مولانا عبد الرحمان صاحب نو پوچھن گا مولانا تسی دین نہیں پڑھے مولانا کہندے نے بیٹا میں بھی پڑھیا کتاباں تے مولانا تہاڈی کتاب چ نہیں لکھیا کہ بچے دی امامت جائز نہیں میں تو اگے 2 فرقیاں گیا مسیتن گیا انہاں ایڈی وڈی کتاب لیا کے رکھی کہ نابالغ بچہ نماز نہیں پڑھا سکتا فردی جائز نہیں تے مولانا عبد الرحمان صاحب حافظ اللہ جلدی نہ گئے اپنے بھرا امین صاحب نو نال لیا مولانا محسن صاحب نو نال لیا مولانا سیف الرحمان صاحب نو نال لیا بلال صدیق صاحب نو نال لیا آؤ جی حضرت بخاری شریف لے آئیے بخاری شریف چو جلدی دن صلاۃ دا بیان کٹ کے یہ چو حدیث کہ بیٹا آ جڑی ہے نا کتاب اسا تواڈے اگے رکھی ہے اے وے نبی پاک دی حدیث دی کتاب تے جڑی ہے نا قرآن تے حدیث اے زمین تے نہیں بنی اے اسمان تو آئی ہے وما ينطق عن الهوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی دعوت بڑی پیاری جماعت ہے بڑی نیاری دعوت بڑی پیاری اے مسلک بڑا کمال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دنال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دنال قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دنال کی شیر پڑھ دے ہوں ہو اڑا دیا میری غربت کا مذاق وغیرہ بندے اسی وسا کام دے میری غربت نے اڑایا ہاں میری غربت نے اڑایا میرے فن کا مذاق وغیرہ بندے ساسی کام دے میرے فن دا مذاق اڑایا میری سادگی نے کہ چیمے نہ سدیا جی نے آخیا فلانی روایت بھی ضعیف ہے فلانی بھی ضعیف ہے انہیں کہنے پاوے اہل حدیث ہو طرح کا رگڑا میں تہاڈا بھی جی اہل حدیث کو آندے ہو تو پھر سچی گل کرو ہوے اہل حدیث تے مارے کوڑ سٹیجاں تے بہ کے انہاں کیا میری غربت نے اڑا دیا میرے فن کا مذاق انہاں کیا چیمے نو انجی کنڈم کرو پیچھا رکھو اینو سدو ہی نہ اینا گھر کے میں پلیکھا پہ گیا بیچارے نو حضرات ذرا ہن بات توجہ فرماندے نہ اجے بات توجہ ہاں چوری بلال صدیق باجوہ صاحب انہاں نے دعوت دتی سی کانفرنس دی لیکن افسوس کہ میں اگے ٹائم دے بیٹھا تھا وہ ٹائم پھر کو کینسل ہی ہو گیا سی وہ طریق ہی بدل گئی حضرات ذرا ہن بات توجہ فرماندے دایا جے بات غور کر دے دایا جے بات نہ توجہ کر دے ہونی عمر آئی سی گلاں سمجھان دی جدوں حدیثاں نے مینوں ہن چھڑ دیتا ہے جدوں گلاں سمجھان دا ٹائم آیا نا گلاں سمجھان جدوں اللہ نے سمجھ دیتی ہے سمجھان دی کوئی گل نہیں ایک جگہ تے بیان کر لیں گے دینا تے ہوکا ہے لیکن منج نہیں چھڑنا سارے چھوڑ دے
حضرات علی ہن بات تیرا توجہ فرما دے ڈایا جے بات وال غور کر دے ڈایا جے جڑی میں بات کر رہا ہاں عرض کر رہا سا کہ دعوت دی گل کر رہا سا مولانا عبد الرحمان صاحب نے بخاری شریف لیا کے رکھی انہاں کا بیٹا سی بخاری دے اندر لکھیا ہے کی اوتھے لکھیا ہے اوتھے لکھیا ہے کہ حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ساڈی بستی ایک سڑک دے اوتے سی جتھے میٹھے پانی دا چشمہ سی مدینہ پاک تو جڑا مسافر واپس آندا ایتھے رکدا نالے پانی پیندا سواری نو پلاندا تازہ دمو کے جاندا میں ایک دن ایک بزرگ نو پوچھا بزرگو کتھوں آئے ہو کہنے لگے بیٹا میں مدینہ پاک دے وچوں آیا میں سنیا اوتھے ایک شخصیت آئے نے جنہاں اوتے اللہ دی کلام اتر دی یہ گل صحیح ہے انہاں کہا بیٹا بالکل ٹھیک ہے تے تسی بھی وہ کلام سن کے آئے ہو ہاں ہاں میں سن کے آیا تے جے تسی مناسب سمجھو تے مینوں کلام سنا دیو گے اور نبی پاک علیہ السلام دے صحابی نے جنہیں تازہ تازہ کلام پاک سنی شونے پڑھ کے سنائی عمر بن سلمہ کہندے نے میں ایکو مرتبہ سن کے یاد کر لئی جنیاں اتنا سنائیاں نا میں سن لئیاں تے میں نا گھر جا کے نا نالے مجھے مجھے لئی جاواں تے نالے گنگناندا جاواں الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین ہے گنگناندا جاواں نالے میں ٹوراں نالے گنگناواں تے گنگناندا بندہ اودوں ہی جدوں مزہ ہوندا ہوے جویں اج کل کئی گانے میرا نام گواچا گنگناندا اودوں جدوں مزہ آوے اللہ اکبر حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میں گنگنا رہا مزہ بڑا آ رہا مینوں قرآن دا اللہ چسکا سانو بھی نصیب کرے ساڈے بچیاں نو نصیب کرے حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ فرماندے نے میں دن ناشتہ کیتا تے دوڑ گیا چشمے تو چسکا کل دا پیا سی نا چسکا پیا سی کل دا چسکا پیا سی میں دوڑ گیا پھر میں ایک بزرگ تو ہو رہتا یاد کر لیا اسی طرح میں کنا سرا قرآن پاک یاد کر لیا آخر ایک وقت آیا کہ میرے ابو قوم دے چیدہ بندیاں بھی سرکردہ بندیاں چونے یہ بھی اپنی قوم دے چیدہ بندے لے کے نبی پاک دی خدمت دے اندر پہنچے اسلام تو متعارف ہوئے کلمہ پڑھیا کچھ دن اتھے رہندے نے دین دی تربیت لے کے واپس آئے تے نبی پاک علیہ السلام فرماندے نے میرے پروانیوں اور واپس چلے ہو بستی دے اندر سنو تواڈے تے دن رات دے اندر اللہ نے 5 نمازاں فرض کیتیاں نے کنیاں کئیاں تے صرف فجر دی ہے مولا صاحب رحمان صاحب دسن دے کئیاں تے صرف فرض فجر دی فرض ہے بس تے کئیاں تے جناب فجر بھی نہیں ستیاں لنگ جاندی ہے شاید ایک دو ہی کنیاں نمازاں فرض اجے ردے کہن ڈے کنیاں فرض فرمایا دن رات دے اندر تواڈے تے 5 نمازاں فرض نے جدوں نماز دا ٹائم آ جائے ایک بندہ آذان پڑھے تے جنوں تواڈے چوں قرآن پاک زیادہ یاد ہے اونوں اگے کھلار کے نمازاں پڑھ لیا جے ہن میرے ابو تے قوم دے چیدہ بندے ساریاں تو سنن لگ پے کیونکہ ساریاں نے پڑھنا ہن شروع کیتا ہے میں پڑھنا کنی دیر تو شروع کیتا سی مینوں ساریاں تو زیادہ قرآن آیا فقدمونی بین ایدیہم مینوں انہاں نے اپنا امام بنا لیا کی بنایا سارے نہیں بولے کی بنا لیا پکا امام بنا لیا صحابیاں نے پکا امام بنا لیا فرماندے نے میری عمر کنی ہے 6 یا 7 سال دی صحیح بخاری دی روایت عمر کنی ہے 6-7 سال 6 یا 7 سال دی عمر ہن پکا امام بن گیا فردی نمازاں 5 پڑھاون لگ پیندا حضرت عمر بن سلمہ مولانا عبد الرحمان کہندے نے بیٹا آ جڑی کتاب آسماناں تو حدیث آئی ہے ایدے تے لکھیا ہے نابالغ بچہ اگر انہوں قرآن دوجیاں تو زیادہ آندا ہوئے تے نابالغ بھی فردی نماز پڑھا سکدا ہے ہن بچے دا حوصلہ ود گیا مولانا نال کہن لگے کہ بیٹا اسی تحریک اہل حدیث
حدیث والے اہل حدیث ہاں، یعنی حدیث والے ہاں. بیٹا اے حدیث سانوں کہہ رہی ہے نابالغ بچہ نماز فرضی پڑھا سکتا ہے، کیونکہ اے ساڈے تیری کتاب ہے نا، جڑا ساڈا مسلک ہے یہ اسمان تو آئی ہے. تے جنہ تینوں فتویٰ دیتا ہے نا نہیں ہوندی، انہاں دی کتاب ہدایہ اسمان تو نہیں آئی، او امتیاں دے فتوے نے جڑے زمین تے بڑے نے. تانوں سمجھ کوئی نہیں آئی؟ فیصلہ ہن آپ ہی تساں کرنا ہے. ہدایہ وغیرہ، ہدایہ شرح وقایہ فتاوہ قاضی خان جنیاں بھی مسلک دیاں بنیادی کتاباں نے دوجے فرقیاں دیاں امتیاں دے فتوے نے، تے امتی انہاں تے وہی نہیں آئی. مثلا 4 امام 5 جڑے مشہور 4 نے، پھر 5ویں بھی چلو دوجیاں دے بھی لے لو، یا جڑے انہاں دے مفتی نے انہاں تے وہی نہیں آئی. تے جڑا امام تحریک اہل حدیث والے مننے نا وہ کون ہے؟ اسا مرشد منیا ایسا ہے، اسا مرشد منیا ایسا ہے، کوئی ہویا نہ اس جیسا ہے، نال وہی الہی بولدا ہے، نال وہی الہی بولدا ہے، حق دے موتی رولدا ہے، او دی آیاں دیر مٹ کے ہویا چاندن بے مثال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. دعوت بڑی پیاری، جماعت ہے بڑی نیاری، دعوت بڑی پیاری ہے، اے مسلک بڑا کمال. قرآن حدیثاں پڑھ پڑھ کے رلو اہل حدیث دے نال. لو آج اہل حدیث ہون بھی اگر تسی پھر بھی منہ موڑ کے پرا رہو نہیں مجبوریاں نے، تے پھر تواڈیاں میریاں گلاں ساڈیاں تواڈیاں اللہ دے دربار دے قیامت دے دن ہون گیاں. ہن تہاڈا عذر نہیں رہ گیا کوئی. مطلب کل آکھو یا اللہ سانوں پتہ ہی نہیں چلیا، حق تواڈے کول پہنچ چکیا ہے، حق پہنچ گیا، سارے ڈر لا کے حق قبول کرو. اور یہ جڑی تحریک اہل حدیث ہے، حدیث نو عام کرن والی تحریک، اور جڑا قرآن و سنت دا مسلک والی جماعت ہے، انہاں نال شامل ہوگو. حضرات اور بات توجہ کرے آجے بچے نے کو اور سوال اٹھا دیتا مولانا عبد الرحمان صاحب دے اگے. بچہ کہندا مولانا اچھا ایک گل تے میں یاد آ گئی، 6-7 سال دے بچے نو صحابیاں نے اپنا مستقل امام بنا لیا. ایک دن نماز پڑھان ڈے سن، چونکہ عربے جو توپ چل دی ہے نا لمبا جبا، سجدے گئے تے کرتا تاں چکیا گیا، وہ کتے چھوٹا سی. ایک بیبیاں بھی نماز پڑھ دیا، بی بی کہندی اپنے امام کو کرتا تے لمبا بنوا دیو. حضرت عمر بن سلمہ کہندے نے میری جماعت نے رل مل کے نا مینوں کرتا بناتا، سوٹ بناتا. کہندے نے یقین جانو مینوں اتنی خوشی ہوئی میری جماعت نے مینوں سوٹ بنا کے دیتا. مولانا عبد الرحمان روزانہ ہی گھروں کھاندے نے پیندے نے، سوٹ بھی لیندے نے، بوٹ بھی لیندے نے، پر جدوں کوئی جماعت دا بندہ خوش ہو کے دے گا تے انہاں دا حوصلہ بڑھ جانا ہے. جے باقی سنتا نے نا حلوا کھانا سننا تے مولوی صاحب نو سوٹ لے کے دینا بھی ہے کوئی سنت پوری کرنے والا؟ ایتھے رکھ ہن کسی بھی نہیں بولنا. مزہ تے تاں بھی نا سویرے میرے مولانا عبد الرحمان صاحب دا فون جائے، لو جی ماشاءاللہ نبی پاک دی سنت ادا کیتی ہے، صحابہ دی سنت ادا کیتی ہے، تے مینوں میرے مقتدیاں نے 2-3 سوٹ دیتے ہیں. امید رکھاں یہ بھی سنت ہے مولانا، ایک چاکا تے کھلن دیو، یہ بھی سنت ہے. میں تہاڈی اخلاص تو میں متاثر ماشاء اللہ. وہ تو نیوندرے دے ملنے نا مقتدیاں لوگ ہی ملے گا. حضرات ذرا جتھوں بھی تشریف لے آئے ہو، کلے مولانا عبد الرحمان نہیں،
جتوں جتوں بھی تشریف لے اپنے اپنے اماماں نو سوڑ دیا کرو اپنے اپنے اماماں نو خدمت نہ بھی کریا کرو سوڑ دیا کرو. اور بچے نے اور سوال کر دیتا ہے. بچہ کہندا مولانا مفتی صاحب نے ایک اور گل کہی سی. انہاں کہا سی میں انہوں پوچھیا سی مفتی صاحب جی میں قرآن دا حافظ دا مجرم نہیں میں چور نہیں ڈاکو نہیں کیوں مینوں نماز تسی پڑھا نہیں دیندے کیوں آندے ہو جائز نہیں. تے مفتی صاحب کہندے نے بیٹا گل نابالغ بچے تے نماز فرض نہیں وہ جو پڑھے گا نفل ہوے گا. دیکھے نا بیٹا اگے تو میں نفل پڑھان والا پیچھے ہون فرض پڑھن والے فرض آلہ نفل ادنا تو متنفل ہے پیچھے مفترے دے تے بیٹا ادنا آلہ دے اگے کیویں ہو سکدا ہے. مولانا عبد الرحمان صاحب کہن گے بیٹا میں ایدہ بھی جواب تینوں او شریعت چو دینا جڑی اسمان تو آئی ہے. مولا نے صحیح بخاری کھولی تے پھر او دے وچوں حدیث کڈی حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ اے عشاء دی نماز میرے پیغمبر دے پیچھے پڑھ کے جاندے سن. نماز پڑھ کے جا کے پھر دوبارہ اپنی قوم دی جا کے امامت کراندے سن. اور فرضی نماز ایکو دفعہ ہوندی ہے دو دفعہ نہیں ہوندی. اگر ایک بندے نے پہلا فرض پڑھ لینے چونکہ جو پہلے پڑھے گا فرض ہون گے اگر دوبارہ پڑھنا چاہتا تے نفل ہون گے کیونکہ فرض ایکو مرتبہ ہوندے نے دوبارہ نہیں ہوندے. حضرت معاذ رضی اللہ عنہ نبی پاک دے پیچھے فرض پڑھ کے جاندے اپنی قوم دی جا کے امامت کراندے روزانہ انہاں دے نفل ہوندے پیچھے پڑھن والے آندے فرض ہوندے. ہن گل دی سمجھ آئی ہے. مولانا کہنے گے بیٹا جڑی شریعت اسمان تو اتری ہے او دے میں لکھے آئے نفل پڑھن والا نفل پڑھان والا امام فرضی نماز پڑھا سکتا ہے نا پڑھا سکتا ہے نا. یعنی امام نفل پڑھتا ہوئے مثلا امام تراویہ دی جماعت کران دیا تراوی نفل ہے نا امام نفل پڑھن دیا تسی کتے لیٹ آئے ہو مگر عشاء دے فرض نہیں تو اللہ اکبر دو رکعتاں نال پڑھ لو ہن امام صاحب سلام پھیریے دو اٹھ کے پڑھ لو تو 27 نمازاں دا ثواب مل گیا. حضرات اور بات عرض کرانگا بچے دی حوصلہ فضائی کیتی ہے فرقیوں نے نہیں کیتی ہے قرآن و سنت والے مسلک نے کیتی ہے. میں کہاں بچوں تسی بھی اس جماعت میں چاہو جڑی تحریک اہل حدیث ہے اسے مسلک تے آجو جڑا قرآن و سنت ہے. حضرات اور بات تے غور کرنا میں ہن اس تو بعد اپنی ماواں تے بہناں نو کہاں گا میری ماں تے بہنوں تسی بھی اس مسلک دے اندر آجو. میری ماواں بہناں کہن گیا مولوی صاحب کی گل ہے وہ فرقہ چنگا نہیں. میں کہاں گا نہیں میں تے کسی نے پیڑا کہندا ہی نہیں لیکن خوبی تو خوبی تے بیان ہو سکتی ہے نا. میں اینا کہاں گا او جڑا مسلک ہے او بنے ہیں مفتی امتیاں دے فتویاں تے او فرقے بنے نے لیکن ایڑا مسلک ہے قرآن حدیث ہے مسلک ہی ساڈا قرآن حدیث ہے. تے بیبیوں میں تنوں کہاں گا جڑی عزت احترام تانوں ایس قرآن حدیث والے مسلک چو ملنے کسے ہور چو نہیں ملے گا. میری بی بی پہن جڑی اڑ گئی کہندی ہے نہیں نہیں مولوی صاحب تسی غلط کہندے ہو. میں کیا بی بی پہن گل اے اج کل دا دور جڑا منڈے بڑے غصے والے ہوندے نے غصے وچ آ کے ذرا کو گل ہوئی غصے وچ آ منڈا جا تیرے طلاق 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 او پتہ نہیں کتنی مرتبہ کہہ گیا طلاق کہہ گیا. چلو کم از کم 3 مرتبہ تو ہے نا یہ تو وٹتے پے ہے نا ایک تو کھلوندے ہی نہیں نا منڈے. اور جدوں نے 3 مرتبہ طلاق طلاق 3 دفعہ طلاق طلاق کو موقع تے کہہ دیتا ہے. ہن جناب مفتی صاحب دے کول گئے کیڑے مفتی صاحب کول جڑے فرقے نے فرقیاں دے مفتی صاحب دے کول گئے نے انہاں کول گئے نے مفتی صاحب کہندے نے 3 طلاقاں ہو گئیاں نے مولوی صاحب بچے نے صلح کرانا چاہنے ہاں. اچھا پھر اے وے حلالہ ہوئے گا حلالہ مفتی صاحب حلالہ کی ہے کہ کچھ دنوں واسطے اس بی بی دا نکاح کسی ہو مرد نال کر دیو پھر او دے تو 5-7 دنوں تو بعد طلاق لو طلاق لے کے پھر اس مرد نال نکاح کر دیو پھر حلال ہو جائے گی. تے جڑا غیرت مند بی بی ہوئے بندہ ہوئے غیرت مند خاندان ہو کہن گے مولوی صاحب مر جاواں گے پر اے نہیں کرنا. کوئی گل دی سمجھ آ رہی ہے کہ نہیں.
गैरतमंद धी भैन इह गल नूं बर्दाश्त करेगी? गैरतमंद धी भैन जी है बर्दाश्त नहीं करेगी। क्योंकि मौलाना सईद उल-फत रहमहुल्लाह ने समझाने वास्ते एक वाकया हकीकत में वाकया सी उन्हें नकल किया। कहते ने इस तरह ना तलाक दे बैठा खामद जड़ा अपनी बीवी नूं तलाक देती गुस्से च आके ते है सी वाह कोई नामवर बंदा ते मुफ्ती साहब को गया उन्हें कहा हलाला निकलेगा। बीवी ने जाके कहता करमा लिए चल चुप करके हलाला कढ़ा लीए। तो बीबी कहती है हलाला की? उन्हें दसिया सारी गल। उन्हें क्या हलाला तलाक तू दी कि मैं? वो कहता तलाक तो मैं ही दी है। कसूर तेरा कि मेरा? कहता कसूर तो मेरा ही। कहती तू अपना हलाला कढ़ा मैं क्यों कढ़ावा? यह गल वैसे बड़ी समझ वाली। कसूर बंदे का ते सदा बीबी भुगतन रही है। और मेरी धीए भैने तेन इज्जत ऐस मसलक चो मिलनी आ कूनू मा स्वादिकीन। जरा सच्चा मसलक सच्ची जमात है ना दावत सच्ची है कुरान दी इथों तेन इज्जत लभनी आ। उथे मंडी का माल बन जाएगी। की पता हुंदा नाले अजकल तो तलाकां है ही बड़ियां ने ना। कुछ घ्यो डाटे बड़े गर्म आ गए ने ते कुछ जादू जिन्नात का जोर बड़ा है। हाँ जादू जिन्नात 70 तो 80 जड़ा असी तजिया किया है ना 70 तो 80% घराने जादू जिन्नात दे अंदर जकड़े हुए ने। लेकिन कईयां दे जादू जिन्नात ज़ाहर हो जाते हैं कईयां दे ज़ाहर नहीं होंगे। कईयां दे छेती ज़ाहर हो जाते हैं ते कईयां असी समझने जादू जिन्न वही होंदा जिन्होंने बेहोश हो जाए तो या लाला लाला कर लग पे बस यही नहीं। जादू जिन्नात अंदर अंदर बंदे नूं खा जाते हैं। दिमाग कईयां दा खाने शुरू कर देंदे हैं। डिप्रेशन का शिकार तवखम परस्ती डिप्रेशन का शिकार दिमाग घट गया है। कईयां दा जिगर आस्ता आस्ता खत्म कर देंदे खून बनाना छड़ जाता है। कईयां दे फिफरे खाने शुरू कर दें। कईयां दे दिल नूं पै जांदे ने साह तंग हो जाता है। कईयां दे जोड़ां नूं अक्सर जोड़ां नूं ते कमर दी हड्डी नूं पैंदे ने। मैं तुम चंद अलामत दस देना। चंद अलामत कमर की हड्डी रीढ़ की हड्डी है ना जिथे थले खत्म होंदी है थले इत्थे दर्द होवे ना अखां बंद करके कह दो तेन जादू है। यह जादू की 100% अलामत है। जोड़ां दियां दर्दां 90 तो 95% जादू जिन्नात की वजह तो। जोड़ां दियां जादू जिन्नात जादू वह होंदा है जिते जिन्नात नूं मुसल्लत किया जाता है। जादूगर कैदी बना के ना जिन्नात नूं घल्लदा है। ते जिन्नात जिथे लफ्ज़ बोलने होंदा आम आजाद जिन्नात मर्जी नाल आए मर्जी नाल चले गए। जादू जिन्नात अल्लाह अकबर। बंदा टुर रहा है इंज उन्हें झोला पिया जिवें मेरे पीछे को आ रहा है। पीछे मुड़ के देखा तो कुछ भी नहीं। जादू जिन्नात। घर अंदर बैठा है झोला पिया इतों मेरे को कोई लंघिया नजर नहीं आया। जादू जिन्नात। पैसे गुम हो रहे ने कदी जेब चों कदी घरों समझ ला तेरे घर में जिन्नात का डेरा है। जादू दे ने या दूसरे ने। इसी तरह कपड़े फटन लग पेंदे ने। कई घर अग लगन लग पैंदी है। कईयां नूं कट लगते हैं जिसम ते आ चीरे जे सड़न बड़ी पैंदी है। जादू जिन्नात। घर में खून के छट्टे पैने पानी दे स्याही दे जाफरान दे जादू है। जादू कैंसर जड़ा ये तो है ही जादू है ना 100%। कैंसर की बुनियाद होंदी जादू है। कैंसर जो होवे ना फौरन डॉक्टर ना जाओ फौरन किसी रूहानी मुआलिज को जाओ। सब तो पहले जादू जिन्नात खत्म करो लोग कैंसर दिन खत्म हो जाएगा दिन। और मेरे को दर्जनों लोग आए ने दर्जनों लोग। कईयां दे अल्लाह ताला ने 6वें दम चला दी रहमत हो गई। कईयां दे 15वें कईयां दे 20 अल्लाह दी रहमत हो जाती। कैंसर दे मरीज कैंसर दे दिमाग में रसौलियां जिसम में रसौलियां अल्लाह दी रहमत हो गई है। अल्लाह अकबर। यानी ये मुख्तलिफ अलामत ने मिर्गी 100% जादू जिन्नात है। 100% ये बीमारी है ही नहीं। जादू जिन्नात तो बीमारी बनती। हार्ट अटैक गुर्दियां का फेल होना
80% جادو جنات دی وجہ تو ہے. یہ میں 100% نہیں کہہ رہا, 80%. کئی مریض آئے نے, کئی مریض وچوں وجہ ہے نکلتی ہے. اللہ اکبر, اللہ اکبر. پھر غصہ ایک ہی ہے, اکثر و بیشتر جادو جنہ. مثلا نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے جدو تواڈے چوں کسے بندے نوں واسی آوے, جمائی آوے, آپ فرماندے نے ہاتھ رکھ کے روکو. آ کئی نا منہ کھول چھڑ دے نے. جمائی نبی پاک نے فرمایا واسی شیطان دی طرفوں ہے, اواسی جمائی شیطان دی طرفوں ہے. میرے کو ایک مریضہ تیسرا دم میں کر بیٹھا, جدو دم شروع کراں جمائیاں بجوس پہلی جمائی جے ختم نہ گو پھر حتیٰ کہ دیاں چباڑیاں بچاری دیاں درد کرن لگ پئیاں, پانی اکھاں چ وگے, سمجھ نہ آئے. دوسرا تیسرا دم ہویا, تیسرے دم چ نہ اللہ تعالیٰ نے سمجھ پائی اے رب اللہ ہی رہنمائی کردا بندے دی. میرے نال اج بھی بچہ نال ہی یہ جنات حاضر سن. میں نے پوچھا, میں کہا کی مسئلہ ہے؟ انہیں کہا جی وچ شیطان بیٹھا ہے, وہ سارا کر رہا ہے. اسی چک کے شیطان نوں باہر کڈیا, نال ہی بچی دی حاضری ہو گئی. حاضری ہوئی تے اللہ نے جان چھڑاتی. جمائی شیطان دی طرفوں, شیطان دی طرفوں. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے جمائیاں شیطان دی طرفوں نے. فرمایا جدوں جمائی آوے تے روکن دی کوشش کریا کرو, روکن دی. اگر ہاتھ نہ اگے رکھو گے, ہاتھ نہ رکھو گے تواڈے منہ اندر جن شیطان چلا جائے گا. جدوں اندر گیا ہے نا جن شیطان, تو انہوں کی کرے گا؟ یا تے خون والیاں نالیاں چلا جائے گا, تے جدوں خون والیاں نالیاں جائے گا, صحیح بخاری دی روایت ہے نبی پاک نے فرمایا شیطان خون والی ناڑا ان چلتا جی خون چلتا ہے, اس طرح چلتا ہے, سرکولیشن کر رہا ہے. ہوں پہلا چلتا سی پہ کلا خون, ہوں نال ٹر گیا جن, تے جن اگ دی پیدائش ہے, اگ گرم ہے. جدو جن نے تواڈے خون نو دتی ہیٹ تے خون دا ود گیا پریشر, دل دی دھڑکن تیز ہو گئی, بن گیا بلڈ پریشر. تے جو بلڈ پریشر ہوئے تو پھر غصہ ہی بول دے نہیں پہ, غصہ ہی غصہ. اللہ اکبر. نبی علیہ السلام دی حدیث تے تسی کدی غور تے کرو. ہن پھر دا علاج کی ہے؟ سستا جا علاج دسا, سستا جا بلڈ پریشر دا, سستا جا تے ثواب بھی ملے گا, سستا بھی ہوئے گا, ثواب بھی ملے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے غصہ شیطان دی طرفوں ہے. آپ فرماندے نے غصہ آوے, فرمایا شیطان اگ دی پیدائش ہے, جن اگ دی پیدائش ہے. نبی پاک علیہ السلام فرماندے نے اگ نو ٹھنڈا پانی کردا, فرمایا غصہ آوے تے وضو کرو. کی کرو, کی کرو, سارے نہیں بولے کی کرو. تے وضو کرنا ثواب ہے کہ نہیں؟ شیطان چونکہ خبیث ہوندا ہے, خبیث ہوندا ہے نا, بسم اللہ اللہم انی اعوذ بک من الخبث والخبث. خبیث ہوندا ہے نا, خبیث گندا ہوندا ہے, گندگی پسند کردا ہے. تے جدوں تسی وضو کرو گے نا, ایک بار وضو 15 منٹ بعد پھر وضو, پھر وضو, پھر وضو نے کرو, میں کتھے قابو آ گیا, یہ مینوں آنوا ہی مار چھڑ لگا ہے. وضو کرو, بار بار وضو کرو, بار بار وضو کرو, اور 3 دفعہ تعوذ, اعوذ باللہ من الشیطان الرجیم, کھبے پاس نا تتکار دے. لو سستا علاج, ثواب بھی, اعوذ باللہ پڑھو کہ ثواب ملنا کہ نہیں؟ ثواب بھی ملے گا تے سواد بھی ملے گا. سواد کی ملے گا؟ بلڈ پریشر ہولی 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 ختم. نہیں وہ تو انشاءاللہ پڑھنی ہے. نماز تو ہٹ کے بھی وضو, جنہ وضو وچ رہو گے, کدی ازما کے دے ویکھو یار, ازماؤ تے صحیح کسے نے. جنہ وضو وچ رہو گے تواڈے چ روحانیت بڑی آئے گی, سنجیدگی آئے گی, روحانیت آئے گی. حضرات ذرا باتیں غور کر دے ڈایا جے. ایک غصہ جڑا بلڈ پریشر شیطان دی طرف ہوئی. پھر شیطان جڑا اج کل ساڈیاں اولاداں ماں باپ دیاں نافرمان کیوں ہو گئیاں نے؟
اکثر اولاداں لو میں تمہیں چیک ایک تمہیں طریقہ دس دینا تو میں تھرمامیٹر دین لگا ٹارچ لے لو اے ٹارچ چل گئی ہے اے آکھے نا جیڑے منڈے ماں پیو دے بہتے نافرمان ہون لگ پین نا بدتمیزیاں کرن لگ پین انہاں دی سائڈ تے تساں ٹارچ رکھنی ہے ایک ہے سفید ڈیلا ہے یہ کالی تیری ہے جڑی براؤن براؤن ہے یہ لینس ہوں کالا گول ہے پہلے دسو ہے نا وہ لینس تو چیک کرنا ہے جے تے لینس ہوئے مسراں دے بریک دانے دے برابر دیسی مسر دا بریک دانا وہ دے برابر ہوئے تے کلیئر ہے پھر ان کو بین پیشہ دا مسئلہ یا ان کو اور مسئلہ ہے تے جے وہ لینس پھیلیا ہوئے سمجھ لو دے جنات موجود نے جڑے انہوں نافرمان بنا رہے ہیں جی وہ لینس پھیلیا ہوئے تھوڑا جا ایک جن آئے گا تھوڑا جا پھیل جائے گا دوسرا آئے گا اور پھیل جائے گا تیسرا آئے گا اور پھیل جائے گا چوتھا آئے گا اور پھیل جائے گا ساڈے بچے حفظ کرتے ہیں ترجمہ پڑھتے ہیں عالم بنتے ہیں انہوں تے اکثر جنات جادو جنات ہوں اکثر اور علماء کرام دی اولاداں نو خاص کر کے دھیان رکھنا چاہیے جنہ تسی مذہب وال بہتے آؤ گے انہیں خبیث تو بہتا تنگ کرن گے ہاں بچن دا ایک طریقہ ہے لیکن آنا کوئی اسی حدیث سنیا سانو کی ہے اوتھے نبی پاک نو جادو ہو گیا تو وڈا حدیث لگا پھرنا ہے اسی تو ذکرکار بڑا کرنے ہیں میرے نبی تو وڈا ذکرکار کیڑا کردا ہے موسیٰ علیہ السلام ذکرکار نہیں کرتے انہاں دی اکھاں تے جادو کرتا ہے جادوگراں نے اللہ اکبر ہاں بچن دا طریقہ نبی پاک علیہ السلام فرماندے نے جڑا بندہ صبح دے ٹائم پڑھدا ہے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر 100 مرتبہ صبح 100 مرتبہ شام اللہ شیطان دے عملیاں تو بچائے گا لیکن جادو ہو سکتا ہے کیونکہ جادو مسلط کیتا جاتا ہے آزاد جنات تو اللہ تعالیٰ بچا لے گا حضرات جادو جنات ایسا جے کاروبار چل دے تباہ کاروبار چل دے تباہ میں اتھے آن لگا بیبیاں میں ہور بھی دعوت دین لگا ہے نہیں بھولتا نہیں میں بے فکر ہو جو حضرات جڑی میں بات درد کر لگا میں کاروبار چل دے تباہ گھر میں بیماریاں کٹھا نہیں دوجا بیمار دوجا اٹھیا نہیں تیجا بیماریاں لڑائیاں جھگڑے جادو جنات ہن ایتھے جڑی میں ایک گل کرن لگا ایتھے لیا کے تہاڈے نال گل کر ساڈیاں بیبیاں بہناں جڑیاں نے کئی بیبیاں بھی جلدی نال چلے گئے نے پیر صاحب تو تعویذ لیندا ہے پیر جی رات نو کڑی نو ڈر ہوندا ہے منڈے نو ڈر ہوندا ہے فلانے نو ڈر ہوندا ہے کیونکہ ڈراندیاں بھی چڑیلاں ڈینا ڈراندیاں نے زیادہ تر چڑیل دا زیادہ کم ہی ہوندا ہے ڈرانا چڑیل ہو رہے ڈین ہو رہے جن ہو رہے دیو ہو رہے انہاں چ بھی فرق نے کافی تقسیمان حضرات ہے ساری جنس جنی ہے حضرات ذرا ہن بات توجہ فرما دے دایا دے مولوی صاحب نے تعویذ کر دیتا ہے انہاں نے تعویذ کر دیتا ہے پیر صاحب نے کر دیتا ہے لیا کے ڈولے نال بنے گلے نال بنے ایوی گل ساڈے تجربے وچ آئی جے تعویذ بھاویں تسی شفا واسطے لے کے آئے ہو او دی ایک لمٹ جے اس لمٹ تک شفائے لمٹ گزری اس تو بعد تعویذ خود بخود جادو بن جاتا جی تعویذ خود بخود جادو بن جاتا ہے اینا دن 2-3 گھر ایسے آئے ایک گھر میں اسی 6واں 7واں پھیرا گئے ہر پھیرے لکھاں نہیں کروڑاں کی تعداد میں جنات آن اسی کھپ گئے علاج کر سمجھ نہ آئے اچانک اللہ تعالیٰ دی کو رہنمائی آئی اسا پوچھا تہاڈے کا تعویذ تے نہیں نا کہ تو پیا مصلا سی مصلے اتے ایک ڈیزائن بنیا سی دھاگے دا وہ بھی نے ہاتھ لگا رڑکیا وہ دے وچ نا مشک پیا وہ تھلے والے پاسے کپڑا لگا وہ کٹیا وہ چو تعویذ نکلیا وہ تو کم شروع ہو گیا 1.5 شاپر تعویذاں دا انہاں دے گھروں کڈیا جو ہی تعویذ ختم ہوئے نال ہی جادو جنات ختم ہو گیا اے میرے خود مشاہدے تک تجربے اس یقین جانو رون کے ہو گئے سن
روزانہ ہونا پہنتا سی سفر کر کے. یعنی یہ تعویذ. اور تصا ایک اور بھی لفظ سنیا کالا علم سنیا جی. کالا علم کی ہوں پتا تمہیں؟ تصا جملہ بھی سنیا ہونا ہے کہ کالا علم جہاں ہوں نا قرآن پٹھا پڑھتے ہیں. یہ تو سنیا جی نا. کالے علم یہ کئی انہوں قسم میں قرآن الٹا. الٹا قرآن کی ہے. الٹا کی قرآن پاک لفظوں میں چتریا حرفاں میں چتریا یا ہندسیاں چ. تین چو بندے پتا لگا جی مولانا باقی سارے پریشان نے. قرآن پاک ویکھیا نہیں تصا کدی؟ دسو ویکھیا جی کہ نہیں کدی؟ تے قرآن پاک دے حرف لکھے ہوندے نے کہ لکھیا ہوندا 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 یہ لکھیا ہوندا ہے حرف. قرآن پاک اتریا حرفاں چ. ہن جدوں حرفاں نو لیا ہندسیاں مثلا بسم اللہ الرحمن الرحیم 19 حرف کنے. ہن جدوں 19 حرفاں نو اساں لین دا ہندسیاں 786 آ جے کالا علم. تم سمجھ دے کو نہیں لگی. تے جڑے تویز نے کدی پھول کے ویکھیا کرو تویز. ہوں بھی میرے ایک بندے نے شام والے واٹس ایپ کیتے ہیں آپ پڑھ کے دسو کی لکھا تویزاں. ایسا ڈبیاں بنیاں نے ہنسے لکھے نے. وہ ہنسے کدے ہوں نے قرآن دیا سورتاں دے. قرآن پاک نازل ہویا حرفاں چ یہ الٹ کیتا ہے ہندسیاں چ. قرآن نے کفر کیا یہ جے کالا علم. یہ نقش جو تے کرن پے رہتے نا 10 دن 15 دن گزرن تو بعد خود بخود جادو بن جاتا ہے. اللہ واسطے تویزاں والا کام چھڑ دیو. چھڑ دیو جے بچنا جب چھڑ دیو. تسی خود بیماریاں خریدن دے ہو. خود تویز تعوذ ہوئے اللہ دی پڑھا لینی. وہ کی کل اعوذ برب الفلق آ جے تویز. یعنی پڑھ کے اللہ دی پڑھا لو. پڑھ کے کاغذ نال نہیں کہ کاغذ بن کے نہیں. حضرات عرض کر رہا میں بات لمبی ہوگی. بات اتنے آ رہی سی کہ غصے دے اندر آ کے تین کٹھیاں طلاقاں دے دیتیاں نے. ہوں جڑی بات میں کر لگا تے غور کریا جے. مفتی صاحب نے کہہ دیتا حلالہ ہوئے گا حلالہ. ہوں غیرت مند بی بی دھی پہن کدی یہ چیز برداشت نہیں کرے گی. اسی کہنے پہن ساڈے وال آ جو. ساڈا مسئلہ قرآن حدیث ہے. ساڈا مسئلہ کی کہندا ذرا بات تے غور کریا جے. غور کریا جے گل تے غور کرنی ہو تساں. ہن آ گئی ساڈے کول اوہی بی بی. توجہ جی میرے وال بیٹا حضرت میرے وال تسی غور نہ کیتا تو گل دی سمجھ نہیں آنی. ہن دو گلاں. ایک آ گیا طلاق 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 جی تین کٹھیاں ہو گئی. ایک آ گیا طلاق دیتی ہے مہینے بعد پھر دوسرا نوٹس پھر تیسرا نوٹس. نہیں ہوندی دوجی طلاق. کیوں؟ مرد طلاق دیندا اپنی بیوی نو. کنوں؟ بولو مرد کنوں طلاق دیندا ہے؟ اپنی نال کہو نا. مرد طلاق دیندا اپنی بیوی نو. تے طلاق کیوں دیندا؟ میاں بیوی دا رشتہ ختم کرنے واسطے. جدوں نے طلاق دیتی پہلی دفعہ کیا طلاق لکھ کے کیا زبانی کیا ہر مسلک دے اندر طلاق ہو گئی ہے. جدوں پہلی دفعہ کہنا طلاق ہو گئی ہے ہن او دا بندہ نہیں رہا او دی بیوی نہیں رہی. پھر دوبارہ کہندا جا تینوں طلاق کی. جدوں او دی بیوی نہیں رہی اے دوجی طلاق کنوں پیا دیندا ہے؟ کوئی نہیں سمجھ آ رہی تو نہیں سمجھائی؟ میں سمجھانا تو پریشان نہ ہو. میں سمجھانا بھی دیکھو 3 دفعہ نے کٹھیاں 3 طلاق دیا نے. طلاق جا تین طلاق کی طلاق کی طلاق کی بھاویں مہینے مہینے بعد نوٹس دے رہا وہ بھی وچے جے گل. وہ کوئی وکھری نہیں وہ بھی وچے ہی جائے. ہوں جدو پہلی طلاق دیتی ہے وہ دی بیوی رہی تے پھر دوجی جدو طلاق تے دوجی بیوی نو دینی ہے نا تے بیوی تے رہی نہیں. ہوں دوجی طلاق کینوں دیندا پیا؟ فضول ہے. دوجی ہوندی نہیں جب تک پہلی دی صلح نہ ہوئے. ہوں آ گیا مہینے مہینے بعد دا مسئلہ. یہ بھی غلط ہے. ابو داؤد کڈو حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ
انہوں نے حیض دی حالت دے اندر اپنی بیوی نو طلاق دے دیتی ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو پتا چلیا, فرمایا عبداللہ حیض دی حالت اندر طلاق نہیں دئی دی, طہر اندر طلاق دئی دی ہے. اس طرح کر, رجوع کر یعنی آڑی طلاق دیتی ہے نا, واپس لے, اینو بیوی بنا. رجوع کرنا بیوی بندی, اینو بیوی بنا. ہوں اینو طہر اندر طلاق دیں, اگلے طہر اندر, اگلے طہر اندر. اب دیکھو نا, جے بغیر رجوع تو دوجی طلاق ہو جاندی تے نبی پاک اے کیوں فرما رہے رجوع کر, پہلو بیوی بنا, پہلو بیوی بنا. پتا چلیا دوجی طلاق ہوندی نہیں جب تک پہلی دی صلح نہ کیتی جائے. ہوں مسئلے دی سمجھ آ گئی رہے, آ جے مسئلہ. ہوں اسی اپنی بیبی ماں بہنوں پتا کی کہاں گے, بیٹا میری یہ دھیے بھینے تینوں تیرے بندے نے کٹھیاں 3 طلاقاں دیا, 3 نہیں ہوئیاں, ایکو ہی ہے. لہذا 3 مہینیاں دے وچ میں صلح کر لو, بغیر کسی جرمانے ارجانے دے گھر وساؤ. ہاں اگر 3 مہینے گزر گئے نے, ہوں نکاح ہوئے گا اسے مرد نہ, کسی ہور نال نہیں, اسے نال. اے پہلی طلاق تے پہلی صلح. پھر دوجی مرتبہ ایسا ہو سکتا ہے, پھر تیجی مرتبہ اگر دیتی ہے نا, 2 دفعہ صلح کر کے تیجی طلاق دیتی ہے, ہوں تیسری طلاق ہوئی جے, ہوں عورتیں تے حرام ہوئی ہیں. ہوں میں عرض کراں گا, میری یہ ماں تے بہن بیٹی ہے, تینوں عزت ملے گی اس مسلک دے اندر. لہذا میں اپنی ماں بہن بیٹی نو کہاں گا, تسی بھی اہل حدیث ہو جو, تسی بھی اس مسلک دے وچ آ. کیڑا مسلک جنہ دی تحریک دا نام ہے اہل حدیث, جنہ دا مسلک ہے قرآن و حدیث. 2 مسئلے عرض کیتے, باقی انشاءاللہ پھر کسی لئے ملاقات ہوئی کریں گے, اتھوں ہی گل کسی لئے دوبارہ شروع کریں گے. اللہ میرا تہاڈا حامی و ناصر ہوئے. رب العالمین اپنی رحمت و فضل دے نال سانو دین حقہ دی سمجھ عطا فرمائے. جی میرے بیان دے کسے جملے حوالے تے کسے میرے ویر بھائی دے دل اندر کوئی اشکال پیدا ہویا ہوئے, کوئی اعتراض, کھلے دل سوال کر سکتے ہو. تشہد جنہوں سے پنجابی چاہنے اتحیات بہ کے, اتحیات بہ کے جڑی اور روایت ہوندی ہے نا سن نسائی دی چ, نبی علیہ السلام تشہد اندر کی کر دے, پہلے اللہ دی حمد و ثنا, اے لفظ غور کریا جے, اللہ دی حمد و ثنا, اس تو بعد نبی پاک دے درود, اس تو بعد دعا. تشہد اندر 3 چیزاں نے, اللہ دی حمد و التحیات للہ والسلام, اے اللہ دی حمد و ثنا ہے. اس تو بعد عبدہ و رسول, تو بعد اگے آگیا درود پاک, اگے آگیا دعاواں. تے ایتھے دا لفظ ہوندا ہے نا جدوں نبی پاک انگل اٹھاندے, یدعو بہا, آپ انگل کو حرکت دیتے اور اس کے ساتھ دعا کرتے. ساری اتحیات میں تساں نہیں ہلانی, جتھے دعا کرنی ہے نا, دعا درود تو بعد دعا, یا درود بھی دعا ہے, ایتھے انگل ہلانی ہے, اس تو پہلے تسی اے کھڑی رکھنی. ہن گل دی سمجھ آ گئی جے, جیڑی اتحیات تسی پڑھن رہے ہو اے شروع تو بہ کے آپ ہلان نہیں لگ پانی, شروع تو نہیں حرکت دینی, حرکت دینی جو تو دعا کرنی ہے. جی اور کو مسئلہ کسے میرے ویر بھائی نو ساڈے مسلک تے اعتراض ہے, کھلے دل سوال کرو انشاءاللہ. تے جے مطمئن ہو پھر برادریاں برودیاں ڈر چھڑ دیو, کھلے دل آؤ, اس جماعت نہ رل کے سنت دے مطابق نمازاں پڑھدیاں شروع کرو. زندگی دا پتہ کوئی نہیں, برادریاں تو ڈر دیاں, سچی جماعت نو کدے چھڑ کے کسی اور جگہ دا بالن نہ بن جا جے, ادھے میں شامل ہوو, ڈر لاؤ. مسلمان ڈردا تے صرف اللہ تو ڈردا, بس اللہ دا ڈر رکھو. میت دے اوتے کلمے والی تے کلاں والی چادر جڑی پائی جاندی کیا ہو جائے گی؟ اے سوال دا تو سن لیا نا, میت دے اوتے جڑی چادر پاندے نے, کل شریف لکھے ہوندے نے, چارے کل اور کلمہ وغیرہ, تسی آپ ہی دیکھ لو. میت ہے تے انسان ہی ہے, جسم ہی ہے نا, جسم دے اوتے پیراں تے اوہی قرآن پاک آ رہا, آپ ہی فیصلہ کر لو احترام ہے یا بے ادبی ہے. نبی پاک علیہ السلام, صحابہ کرام, آپ دی زندگی اندر بڑے جنازے, کوئی ایک دسے کہ نبی علیہ السلام نے یا صحابہ کرام نے اس طرح, کیا وہ قرآن نہیں سی اتریا, کیا وہ لکھن والے کوئی نہیں سن,
سارا کچھ ایسی کسی ایک نے ایسا کام کیتا ہے نہیں کیتا، لہذا تسی بھی اس بے ادبی تو بچ جاؤ جی۔ اور کوئی سوال ہے؟ آئیے اللہ دے حضور دعا کیجئے خصوصی طور تے اے جڑے ماشاءاللہ 3 جوڑے جا رہے نے انہاں واسطے خصوصی دعا کریا جے رب العالمین انہاں جوڑیاں نو محبت آپس اندر انہاں دی پیدا کرے، خیر و برکات دے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم اشف مرضانا و مرضى المسلمین۔ اللہ جن نے تیرے بندیاں بندے بیمار سب نو شفا دے دے، اللہ سب نو تندرستی دے دے، اللہ سب نو شفا نال نواز دے۔ اے اللہ اپنی رحمت و فضل دینا سنو دین حقہ دی سمجھ عطا فرما، اللہ دین حقہ دی سمجھ عطا فرما، اللہ دین حقہ دی سمجھ عطا فرما، اللہ اپنی رحمت دے نال سنو مسلک کے قرآن و سنت تے چلن دی توفیق دے، سڑیاں کمیاں کمزوریاں معاف کر دے، اللہ پورے گاؤں مزکیاں تے اپنے خصوصی رحمت نازل کر دے۔ اللہ جے شادیاں دے موقع تے پروگرام دا انعقاد ہویا ہے، اللہ عبدالحنان عبدالمنان میرے بھائی عبداللہ عبدالرحمان یا اللہ انہاں دیاں شادیاں مبارک بنائی، اللہم الف بین قلوبہم واصلح ذات بینہم، اللہ انہاں دلاں نو آپس اندر جوڑی، انہاں دی اصلاح فرمائی، اللہ انہاں دی نسل ودائی، خیر و برکت نصیب فرمائی، اللہ رزق انہاں نو اپنے خزانے چو عطا کری، اپنا محتاج بنائی، جوڑے جڑ جائیں یا اللہ انہوں نظر بد تو بچائیں، حاسدان دے حسد تو بچائیں، شریر لوگاں دے شر تو بچائیں، شیطان دی شیطانیت تو بچائیں، جادوگران دے جادو تو بچائیں، اللہ اپنی رحمت و فضل نہ جوڑے ان قرآن و سنت والی زندگی نصیب کریں، سانو ہی قرآن و سنت دے مطابق زندگی گزارن دی توفیق دے۔ جنہ دوستاں بھی نہ پروگرام دا اہتمام انتظام کیتا ہے، مال جان کاروبار اندر برکتاں عطا فرما، صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔ آمین، جزاک اللہ۔